افضل تواڈے تے میرے نبی دی ذات گرامی. گل طے ہے, مک گئی گل, بالکل واضح گل ہے, 100% 16 آنے سچی گل ہے. تمام انبیاء دے وچوں افضل تواڈے تے میرے نبی دی ذات گرامی. ہن آؤ سنو, جویں نبیاں وچوں سب تو افضل تواڈے تے میرے نبی دی ذات گرامی ہے, ایویں نبیاں دی اہل بیت دے وچوں تواڈے تے میرے نبی دی اہل بیت سب تو افضل ہے. سب تو افضل ہے. تمام اہل, ہر نبی دی اہل بیت گزری, ہر نبی دی اہل بیت ہے گزری نے, ہر نبی دی اہل بیت ضرور موجود ہے, شانہ والے نے, مقام والے نے, لیکن جویں نبی افضل ہے سارے انبیاء تو, ایویں اے اہل بیت بھی تمام اہل بیت تو افضل ہے. بچائی گئے ہو جملہ. ہاں جی جناب, گل مک گئی کہ جناب اے سب تو افضل تمام اہل بیت جننے بھی نبی گزرے نے, نبیاں دے جننے بھی اہل بیت گزرے نے, انبیاء تو علاوہ دی گل کر رہا, جننے بھی اہل بیت گزرے نے انہاں اہل بیت تو افضل مقام ہے تو انہاں 5 تن پاک دا مقام ہے. سب کو پیارے دوست بزرگوں, کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے پیارے شہزادوں کو گود میں اٹھایا, شہزادوں کو گود میں اٹھایا, اٹھانے کے بعد ارشاد فرمایا من احب ہازینی, من احب ہازینی, جنہاں نے انہاں 2 شہزادیاں دے نال محبت کی تھی, جنہاں نے انہاں 2 شہزادیاں دے نال محبت کی تھی, وَأَبَاهُمَا, انہاں دے والد محترم دے نال محبت کی تھی, وَأُمَّهُمَا, انہاں دی والدہ ماجدہ دے نال محبت کی تھی. حضور محبت تک کر لئی, ہن سانو فیض کی ملنا ہے, سانو درجہ کی ملنا ہے, سانو مقام کی ملنا ہے. توجہ ہے نا, جنہاں نے انہاں نال محبت کی تھی حضور اسی محبت کر لئی, اسی امام حسن پاک نال بھی محبت کر دے ہاں, اسی امام حسین پاک نال بھی محبت کر دے ہاں, اسا انہاں دے والد محترم مولا علی کرم اللہ وجہہ الکریم دے نال بھی محبت کر دے ہاں, اسی خاتون جنت پاک سیدہ کائنات نساء العالمین دے نال بھی محبت کر دے ہاں. حضور ایندا کوئی سانو صلہ بھی ملے گا, ایندا کوئی سانو مقام بھی ملے گا. حضور فرماندے نے بالکل ملے گا. تسی تو بہت چھوٹی سوچ رکھتے ہو, میں تانوں دسدا, اے میں اپنے الفاظ دے اندر تانوں کہہ رہا. حضور فرماندے نے جنہاں نے انہاں 4 دے نال محبت کی تھی, کان معی فی درجتی یوم القیامہ, کل قیامت والے دن جنت دے وچ او میری غلامی دے اندر موجود ہون گے. ہاں جی, جنوں غلامی مل جائے, پڑوس مل جائے, ہاں جی حضور پاک دا جنت دے اندر, انہوں ہور کی چاہیے. جناب اتھے روک کے میں ایک گل کرنا چاہنا, جنہ بھی انسان عمل کر لوے, جنہ بھی اسی عمل کر لئیے, کسی ایک تابعی تبع تابعی دے برابر بھی اسی نہیں پہنچ سکتے. چاہے وقت دا ولی ہوئے, وقت دا غوث ہوئے, کتب ہوئے, ابدال ہوئے, اتقیاء ہون, نقا, جن بھی اے درجات نے اولیاء دے, جنہ بھی عمل کر لوے کسی صحابی دے برابر نہیں پہنچ سکتا. جدو صحابی دے مرتبے دے برابر نہیں پہنچ سکتا, پھر جنت وچ صحابی دے مقام دے برابر بھی نہیں پہنچ سکتا. اللہ نے صحابی نو جیڑا مقام جنت وچ عطا فرمانا ہے, کوئی بندہ اس تک نہیں پہنچ سکتا امت وچوں, غیر صحابی نہیں پہنچ سکتا. لیکن ایک گل او ہے, اگر کوئی بندہ کر لوے تے حضور دی غلامی دے اندر جنت وچ بھی پہنچ جاوے گا, جنت وچ بھی حضور دی غلامی وچ پہنچ جاوے گا, حضور دے پڑوس وچ پہنچ جاوے گا. وہ گل کی ہے, حضور نے فرمایا انہاں 4 نال محبت کر لو. ویسے تو تہاڈا مقام جنت وچ اونچا نہیں ہو سکدا, لیکن جڑا انہاں دی غلامی اختیار کر لے گا, انہاں دے نال محبت کر لے گا, کان معی فی درجتی یوم القیامہ, جڑے درجے میں مصطفیٰ ہوواں گا اس درجے میرے غلام موجود ہوں. گل تو مک گئی نا جناب. اور تسی پورا دن سجدہ کرو, پوری رات سجدہ کرو, پورا دن عبادات کرو, پوری رات عبادات کرو,
مشاہدات کرو، مجاہدات کرو، تسی قرآن دی تلاوت کرو، حقوق العباد ادا کر لو، حقوق اللہ پورے کر لو، لیکن تسی جنت کسی ایک صحابی جڑا اس ویلے ایمان لایا پھر کچھ دیر بعد ہی ان دی وفات ہو گئی، اون دے درجے دے برابر نہیں پہنچ سکتے. جدو اون دے درجے دے برابر نہیں پہنچ سکتے پھر مینوں تو دسو تو صحیح نا جڑے اشرف مبشر صحابی نے انہاں دے درجے تک کیویں پہنچ سکتا ہے بندہ؟ جدو انہاں دے درجے تک کوئی نہیں پہنچ سکتا تو پھر حضور دے درجے تک کیویں کوئی پہنچ سکتا ہے؟ میں تانوں دسنا چاہنا حضور دے درجے تک جڑا اللہ جنت حضور نو درجہ دے گا، انبیاء جدو نہیں پہنچ سکتے غیر انبیاء کیویں پہنچ سکتے ہیں؟ جدو انبیاء نہیں پہنچ سکتے اس مقام تک غیر انبیاء کدو پہنچ سکتے ہیں؟ ایک کوئی نسخہ کیمیا تواڈے تے میرے نبی پاک نے عطا فرما چھڈیا ہے، انہاں چاراں دے نال محبت کر لو، انہاں چاراں دی محبت درجات جنت دے اندر بڑھا چھڑے گی. کان معی فی درجتی یوم القیامہ، قیامت والے دن حضور دی غلامی اختیار کر لو گے جنت دے اندر. کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دوسرے مقام پہ ارشاد فرمایا کہ یا اللہ اللہم انی، آپ نے دعا واسطے ہاتھ اٹھائے، ید اللہ علیہ ہاتھ اٹھان تو بعد آپ نے رب دی بارگاہ عرض کی تھی اللہم انی احبہما. ایک پاسو بٹھایا سی امام حسن پاک نو، دوسرے پاسو بٹھایا سی امام حسین پاک نو. بٹھان تو بعد ہاتھ اٹھائے، ہاتھ اٹھان تو بعد دعا کی کرتے نے اللہم انی احبہما، اے اللہ میں انہاں دوواں نال پیار کرتا. بڑی تگڑی سبحان اللہ تسی آکھو. کائنات وچ انہاں تو کوئی عظیم ہستیاں ہو سکدیاں نہیں؟ جدو کوئی عظیم ہستیاں نہیں ہو سکتے کوئی عظیم ذکر بھی اس تو ود کے ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. اچھا جدو ذکر ود کے نہیں ہو سکتا پھر اور کس ذکر تے تسی بولو گے؟ سبحان اللہ. تھک آئے ہو تو جڑے بزرگ بیٹھے انہاں تو معافی ہے نا جناب. ہاں جڑے نوجوان بیٹھے نا ذرا سینے تو زور لا کے، ہن میں ترجمہ کر رہا سینے تو زور لا کے تو بولو نا. سانو بھی تو چارج کیتا کرو، اے مہینہ سانو چارج کرو، سو تانوں سنانے ہیں اہل بیت دا ذکر صرف کر دینے تو اہل سنت و جماعت ہی کر دینے. جڑیاں شانہ انہاں دی ہیں، جڑے مقامات انہاں دے ہیں، اگر شانہ دے نال مقامات دے نال کوئی جماعت کوئی مسلک اگر کوئی ذکر کر سکتا ہے منو ان، تو اللہ پاک نے فضل اہل سنت و جماعت کو عطا فرما چھڈیا. تو پھر سانو چارج کرو نا تسی. ہاں بولو تو صحیح نا. ہن میں ترجمہ کر رہا، میں آہستہ آواز سے ترجمہ کروں گا، تسی اس کو بھی ہوڑی آواز سے سبحان اللہ کرو. سمجھ تک گئے ہو نا جناب؟ ہاں کافی بندے ہنس پے تو مینوں پتہ لگ گیا تسی سمجھ گئے ہو. ہاں جی میں بھی بڑا سادگی چل رہا، تسی میرے تو بھی زیادہ سادگی چل رہے ہو. ہن مینوں بھی ونگا ہونا پے گا تو تانوں بھی ونگا کراں گا میں. بولو نا محبت اللہ سبحان اللہ. میں بڑی آہستہ آواز کے اندر عربی بھی پڑھاں گا تو ترجمہ بھی کراں گا. زبان دی تیزی ہو رہی ہے تو تسی اپنے کنوں بھی تیز کرو. اللہم انی احبہما، اے اللہ میں حسن نال بھی محبت کردا، حسین نال بھی محبت کردا. اللہم انی احبہما، یا اللہ ادھے بندے نہیں بولے یا اللہ میں حسن نال بھی محبت کردا، حسین نال بھی محبت کردا. ادھے اجے بھی بیٹھے ہو، دو چار بندے بیٹھے ہو، پتہ نہیں ناراضگی ہے کوئی میرے نال. اللہم انی احبہما، یا اللہ میں انہاں دو شہزادیاں نال امام حسن نال بھی محبت کردا، امام حسین نال بھی محبت کردا. فاحبہما، یا اللہ میں بھی محبت کردا تو بھی محبت فرما. اس پاسے لے کچھ بیٹھے ہو، آواز نہیں آ رہی تواڈے پاسے. اینا بڑا ڈبا کا لگا چھڈیا تواڈے پاسے، اور کی کریے؟ اللہم انی احبہما فاحبہما، یا اللہ میں بھی محبت کردا تو بھی انہاں نال محبت فرما. آگے سنو آگے سنو. فاحبہ من یحبہما، یا اللہ توجہ میری طرف، یا اللہ میں انہاں دو شہزادیاں نال محبت کردا تو بھی محبت فرما. جیڑا انہاں نال محبت کرے تو اون نال بھی محبت فرما. کوئی رہ گئی باقی گل؟ کوئی رہ گئی؟ نہیں رہی نا. تو پھر جناب یہ ہستیاں ایسیاں نے. ہاں میں ایک شعر اون دے اندر پڑھیا سی جناب درس دے اندر.